الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة
تاج والے دیکھ کر تیرا نور کا سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا سر جھکاتے ہیں الہی بول بالا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باران نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باران نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا میں گدا تو بادشاہ بردے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بردے پیالہ نور کا نور کی سرکار دے میں گدا تو بادشاہ بردے پیالہ نور کا نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے ہو گئی میری غزل پڑھ کر قصیدہ نور کا ہو گئی میری غزل
بڑھ کر قصیدہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ اللہ تعالی جل جلالہ و امن والہ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکڑے لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم شہر یار ارم تاجدار حرم پیغمبر محترم رسول محتشم شہنشاہ عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا و ماوانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ دے پاک کلام خاتم الکتب قرآن مجید فرقان حمید آخری کلام جدیاں 7 منزلاں نے 30 سپارے نے 540 رکوع نے اور 114 سورتاں نے 6666 آیتاں نے قرآن پاک دیاں 114 سورتاں دے وچوں دوسری سورت سورت البقرہ او دی آیت نمبر 3 یہ قرآن پاک دیاں 6666 آیتاں دے وچوں ایک آیت مبارکہ ہے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ او لوگ جڑے متقی نے جڑے پرہیزگار نے جڑے ہدایت حاصل کرنے والے نے جنہ دے واسطے قرآن پاک ہدایت بن کے آیا ہے او متقی پرہیزگار اور او ہدایت یافتہ لوگ او خدا دی ذات بابرکات دے کولوں خلوت دے اندر اور جلوت دے اندر ڈرن والے لوگ اللہ دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو رسول اللہ دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو فرشتیاں دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو پہلیاں کتاباں دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو پہلے نبیاں دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو موت دے اتے ایمان لے ہوندے نے بغیر وکھن تو
اچھی اور بری تقدیر دے اوتے ایمان رکھتے نے بغیر ویکھن تو، قبر و حشر دے اوتے ایمان لیاوندے نے بغیر ویکھن تو، اور مرن تو بعد زندہ ہون دے اوتے ایمان لیاوندے نے بغیر ویکھن تو۔ انہاں دی پہلی یہ صفت ہے، پہلا انہاں دا یہ وصف ہے، پہلی انہاں دی یہ علامت اور شناخت اور انہاں دی یہ پہلی نشانی ہے کہ او اللہ تعالیٰ دے احکامات دے اوتے بغیر ویکھیاں ایمان لیاوندے نے۔ دوسری صفت انہاں دی اے وے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اور او نماز دی پابندی کردے نے، نماز دی ادائیگی دے وچ بڑی بھرپور کوشش کرتے ہیں، اپنیاں نمازاں نو ضائع نہیں کرتے، اپنیاں نمازاں نو وقت دے مطابق ادا کرتے ہیں، اور نماز با جماعت ادا کرتے ہیں۔ ایک نماز پڑھن تو بعد دوسری نماز دا فکر کرتے ہیں۔ نماز اللہ تبارک و تعالی دے فرائض دے وچوں ایک بڑا اہم فریضہ ہے، جڑا روزے دے نالوں بھی افضل ہے۔ روزے سال تو بعد فرض ہوندے نے، حج سال تو بعد فرض ہے، زکوٰۃ سال تو بعد فرض ہے، لیکن 5 وقت دی نماز یہ سارا سال فرض ہے۔ اگلے صف سے بیٹھو، تسی بھی اگلے صف پورے سال دے 360 دنوں دے وچوں ہر دن دے وچ 5 نمازاں اللہ تعالیٰ نے فرض فرمائیاں نے، اور فجر دی نماز، ظہر دی نماز، عصر دی نماز، مغرب دی نماز، عشاء دی نماز۔ فجر دی نماز حضرت سیدنا آدم علیہ السلام دی یادگار ہے، ظہر دی نماز حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی یادگار ہے، عصر دی نماز حضرت سیدنا عزیر علیہ السلام دی یادگار ہے، مغرب دی نماز حضرت سیدنا ایوب علیہ السلام دی یادگار ہے، عشاء دی نماز ساڈے پیارے آقا مولا ملجا ماوا آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے مالک و مختار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی یادگار ہے۔ حضرت سیدنا آدم علیہ السلام نے جدوں دنیا دے اوتے زمین دے اوتے تشریف لے آ کے ویکھیا کہ اللہ تعالیٰ نے آپ نو صبح ویکھنی نصیب فرمائی، جنت وچ چونکہ سارا ٹائم ہی ایک کے، دن رات صبح شام سارا ٹائم ایک کے، تے میرے اعلی حضرت امام اہل سنت مجدد میات حاضرہ صاحب تصانیف کثیرہ سلطان الحقیقت امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے اپنے فتاوی
رضویہ دے وچ ارشاد فرمایا ہے کہ زمین دے اوتے جدوں آدم علیہ السلام تشریف لے آئے، اللہ تعالیٰ نے جناب آدم علیہ السلام نو صبح ویکھنی نصیب فرمائی تے صبح ویکھن دے شکر دے وچ شکریہ دے طور تے حضرت سیدنا آدم علیہ السلام نے فجر دی نماز ادا کی اور میدان مینا دے اندر نصف النہار ظہر دا وقت ہے، سورج ٹلیا ہے، سایہ ٹلیا ہے، ظہر دا وقت ہے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو قربانی دے واسطے لٹایا ہے۔ چھری چلاندے نے پے لیکن چھری چلدی نہیں، آخرکار جدو تیار کر لیا کہ میں اپنی خواب نو پورا کرن تو بغیر واپس نہیں جاواں گا، اپنی خواب نو پورا کر کے دکھاواں گا، جدوں جناب ابراہیم علیہ السلام نے پکا ارادہ کر لیا، عزم صمیم کر لیا، ارادہ مصمم کر لیا کہ میں اپنا خواب سچا کر کے دکھاواں گا، پورا کر کے دکھاواں گا، کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے حضرت سیدنا جبرائیل علیہ السلام نو حکم دیتا کہ اے جبرائیل سدرا نو چھڈو، جنت وچ جاؤ، جنتی دمبا لے کے ایک چھری دے 1 فٹ دا فاصلہ طے کرن تو پہلے اسماعیل علیہ السلام دی جگہ دے اوتے دمبے نو لٹا دو تے اسماعیل علیہ السلام نو پیچھے ہٹا دو۔ ادھروں چھری چلی، ادھروں جبرائیل علیہ السلام چلے، چھری دے گلے تک آن تو پہلے حضرت جبرائیل علیہ السلام نے جنتی دمبا ابراہیم علیہ السلام دی چھری دے تھلے پیش کر چھڑیا، پٹی کھولی، ویکھیا کہ سامنے دمبا ذبح ہویا پیا، جنتی دمبا ذبح ہویا پیا، دل وچ ارادہ بھی سی کہ میں خدا نو راضی کرنا ہے، یہ پکا دل وچ ارادہ سی، لیکن دل وچ یہ بھی چیز ہے وے یہ میرا پتر ہے، یہ میرا بیٹا ہے، یہ میرا لخت جگر ہے، یہ میرا نور نظر ہے، اللہ تعالیٰ نے بڑھاپے دے ویلے مینوں یہ پتر عطا فرمایا ہے، جدوں جوانی دا وقت گزر گیا ہے، اولاد دا ویلا گزر گیا ہے، بڑھاپے دے ویلے اللہ تعالیٰ نے مینوں یہ پتر عطا فرمایا ہے، تے دل وچ یہ بھی تمنا ہے کہ ایکو خدا تعالیٰ نے پتر عطا فرمایا ہے تے او دی قربانی کرن دا حکم خدا تعالیٰ نے دے دیتا ہے، تے پتر جاندا ہے تے جاوے پیا، لیکن میرا رب میرے تے راضی ہو جاوے، میرا پروردگار میرے اتے راضی ہو جاوے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا، اے ابراہیم علیہ السلام تسی اپنا خواب سچا کر کے دکھا دیتا ہے، تے اسی تانوں انعام دے وچ تہاڈا پتر تانوں عطا فرمانے آ، تے تہاڈے پتر دی قربانی نو اسی قیامت تک قائم اور دائم رکھاں گے۔ تو اس ویلے جدوں ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ اللہ تعالیٰ نے میرا پتر سلامت رکھیا ہے تے میرے پتر دے فدیے دے وچ خدا تعالیٰ نے جنتی دمبا دے دیتا وے، شکریہ دے طور سے 4 رکعتاں پڑھیاں، امت مصطفیٰ دے واسطے اور ظہر دی نماز بن گئی۔ آدم علیہ السلام نے صبح ویکھی تے شکریہ دے طور تے 2 رکعتاں ادا کیتیاں، امت مصطفیٰ دے واسطے فجر دی نماز بن گئی۔ ابراہیم علیہ السلام نے شکریہ دے طور تے 4 رکعتاں پڑھیاں تے امت مصطفیٰ دے واسطے ظہر دی نماز بن گئی۔
اثر دا وقت حضرت سیدنا عزیر علیہ الصلوۃ والسلام ایک بستی دے کولوں دی گزردے نے پے تے بستی دے کولوں گزردیاں ویکھیا کہ او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها او بستی نو ویکھیا کہ او بستی دیاں چھتاں ڈگیاں ہوئیاں سن، دیواراں ڈگیاں ہوئیاں سن، ملبے دے تھلے بستی والے لوگ آ کے مرے پے ہوئے سن۔ اللہ تعالیٰ دی بارگاہ عرض کیتی یا پروردگار عالم انہاں دے جسم جڑے نے او گل سڑدے نے پے، گلدے نے پے، سڑدے نے پے، کیڑا لگدا ہوئے پیا اور ہڈیاں رہن دیاں پیاں، ماس سارا جڑا گلدا سڑدا ہوئے پیا تے قیامت والے دن انہاں نو تو کس طرح زندہ کرے گا؟ اس وقت انہاں دا جسم الگ الگ ہو رہا ہے، بازو الگ نے، سیرا الگ ہے، پیر الگ نے، ٹنگاں الگ نے، لک الگ ہے، جسم دا ایک ایک حصہ الگ الگ ہوندا وے پیا تے یا اللہ قیامت والے دن انہاں نو تو کیویں زندہ کر کے اٹھائیں گا؟ اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے حضرت عزیر علیہ الصلوۃ والسلام نو اوتھے وفات عطا فرمائی، وفات عطا فرمائی۔ عزیر علیہ الصلوۃ والسلام 100 سال تک اوتھے تشریف فرما رہے، لیٹے رہے، 100 سال تک لیٹے رہے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ثم بعث، پھر عزیر علیہ الصلوۃ والسلام نو اٹھایا، عزیر علیہ الصلوۃ والسلام نو ثم بعث اٹھایا، یہ نہیں فرمایا زندہ کیتا، ثم بعث اٹھایا انہوں جاندا وے جڑا لیٹیا ہووے، جڑا لیٹیا ہووے، جڑا مردہ ہووے انہوں زندہ کیتا جاندا وے تے اٹھایا انہوں جاندا وے جڑا لیٹیا ہووے۔ حضرت عزیر علیہ الصلوۃ والسلام ایک ظاہری طور پہ آرام فرما رہے سن، لیکن اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے فرمایا ثم بعث، پھر اٹھایا تے قال کم لبث، اللہ تعالیٰ نے فرمایا تسی کنا عرصہ ٹھہرے ہو ایتھے، تسی کنا عرصہ ٹھہرے ہو، یہ نہیں فرمایا تسی کنا عرصہ مردہ رہے ہو۔ ثم قال کم لبثت، او تسی کنا عرصہ ٹھہرے ہو؟ عرض کیتی قال لبثت یوما او بعد یوم، یا اللہ ایک دن ٹھہریا ہوواں گا یا دن دا کچھ حصہ ٹھہریا ہوواں گا۔ اللہ تعالیٰ نے فرمایا قال بل لبثت 100 عام، تسی 100 سال تک ایتھے ٹھہرے ہو، 100 سال تک تسی ایتھے ٹھہرے ہو۔ اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے 100 سال تو بعد حضرت عزیر علیہ الصلوۃ والسلام نو اٹھایا تے جدوں عزیر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اللہ تبارک و تعالی نے مینوں 100 سال تو بعد صحیح سلامت اٹھایا وے، اس ویلے 4 رکعتاں پڑھیاں، 4 رکعتاں پڑھیاں، او 4 رکعتاں امت مصطفیٰ دے واسطے عصر دی نماز بن گئی، عصر دی نماز۔ پھر حضرت سیدنا ایوب علیہ الصلوۃ والسلام دے اوتے اللہ تعالیٰ نے امتحان نازل فرمایا، مال مویشی مر گئے، کھیتیاں برباد ہو گئی، اناج تباہ ہو گیا، کار بار سارا تباہی و بربادی دی نظر ہو گیا۔ ایوب علیہ الصلوۃ والسلام بیمار ہو گئے، سر تو لے کے جسم پیراں تک سارا جسم جڑا وے وہ خراب ہو رہا ہے، لیکن 2 چیزاں سلامت نے، ایک دل اور ایک زبان۔ دل خدا دی محبت دے واسطے تے زبان اللہ تعالیٰ دے ذکر دے واسطے۔ دل خدا تعالیٰ دی بولو محبت دے واسطے تے زبان خدا تعالیٰ دے ذکر دے واسطے، 2 چیزاں سلامت رہیاں۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت سیدنا ایوب علیہ الصلوۃ والسلام دا امتحان جدوں لے لیا، جدوں ویکھیا کہ سارے امتحاناں دے وچوں حضرت ایوب علیہ الصلوۃ والسلام کامیاب ہو گئے نے، 100/100 نمبر حاصل کر کے کامیاب ہو گئے نے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام نو تندرستی عطا فرمائی، صحت کاملہ تے شفائے عاجلہ عطا فرمائی، فرمایا اور خود بے رجلے کا، اے پیارے ایوب علیہ الصلوۃ والسلام اپنی اڈی زمین کے اوپر مارو،
اے زمین دے اوتے جدوں تسی اڈی مارو گے اے وچوں ایک چشمہ شفا نکلے گا، اس چشمے دی شفا دے نال یعنی شفا والے چشمے دے نال تسی نہاو گے تہاڈیاں ظاہری بیماریاں ختم ہو جان گیاں، تسی وہ پانی پیو گے تہاڈے اندر دیاں بیماریاں ختم ہو جان گیاں۔ غسل کیتا تے ظاہری بیماریاں ختم ہو گئیاں تے وہ پانی آپ نے جدوں نوش فرمایا تے اندر دیاں بیماریاں ختم ہو گئیاں۔ مال مویشی اللہ تعالیٰ دی ذات بابرکات نے وہ بھی زندہ فرما دیتے، کھیتیاں جڑیاں تباہ ہوئیاں سن وہ بھی آبادی اور سلامتی دی شکل ہو گئیاں۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سارا تباہ ہو برباد کیتا ہویا جڑا سامان سی، اناج سی، مال مویشی سن، اللہ تعالیٰ دی ذات بابرکات نے دوبارہ حضرت ایوب علیہ السلام نو وہ دنیا دیاں نعمتاں عطا فرما دتی تے اللہ تعالیٰ دا شکریہ ادا کیتا، یا اللہ تیرا شکر ہے 4 رکعت نماز دی نیت کیتی سی، 4 رکعت نماز دی نیت کیتی سی تے جسم جڑا وے تندرست ہو گیا سی لیکن توانائی اجے تک بحال نہیں سی ہوئی، طاقت مکمل طور تے اجے تک بحال نہیں سی ہوئی۔ 2 رکعتاں پڑھیاں، 2 رکعتاں پڑھ کے تحیات بیٹھے، پھر تیسری رکعت واسطے اٹھے تے تیسری رکعت پڑھ کے جدوں اٹھن لگے تے اٹھیا نہ گیا، جسمانی کمزوری دی وجہ تو اٹھیا نہ گیا، آپ اتنے ہی تشریف رکھے، آپ نے تشریف رکھ کے یعنی 3 رکعتاں دے اوتے اکتفا کیتا اور 3 رکعتاں تو بعد تحیات پڑھیا تے سلام پھیر دیتا۔ یہ 3 رکعتاں جدوں پڑھیاں ایوب علیہ السلام نے تے یہی 3 رکعتاں مغرب دے ویلے پڑھیاں سن، سورج غروب ہو چکیا سی، اللہ تعالیٰ دی ذات بابرکات نے یہی 3 رکعتاں امت مصطفیٰ دے واسطے مغرب دی نماز عطا فرما دتی۔ تے عشاء دی نماز تے ساڈے پیارے آقا جناب محمد مصطفیٰ دی یادگار ہے۔ فجر دی نماز جناب آدم علیہ السلام دی یادگار، ظہر دی نماز حضرت ابراہیم علیہ السلام دی یادگار، عصر دی نماز حضرت عزیر علیہ السلام دی یادگار، مغرب دی نماز جناب ابراہیم علیہ السلام دی یادگار، عشاء دی نماز جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی یادگار۔ اے 5 وقت دی نماز جو بندہ پڑھدا ہے رب العالمین دی ذات بابرکات انہوں ظاہری طہارت بھی عطا فرماؤندی ہے، باطنی طہارت بھی عطا فرماؤندی ہے، بے حیائیاں تو اللہ تعالیٰ باز فرماؤندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ اے 5 وقت دی نماز اگر صحیح طریقے دے نال پڑھی جاوے سنت مصطفیٰ دے مطابق حضور علیہ السلام دے دسے ہوئے طریقے دے مطابق اگر یہ نمازاں پڑھیاں جان، اے نماز جڑی ہے بے حیائی برائی تو روک دی ہے کہ ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، جنت الفردوس کا رستہ دکھاتی ہے نماز۔ اج نماز دا رنگ اثر کیوں نہیں کردا؟ وجہ یہی ہے کہ نماز بندہ پڑھدا ہے تے اپنی مرضی نال پڑھدا ہے۔ حضور علیہ السلام نے فرمائے ہوئے طریقے دے مطابق نماز نہیں پڑھدا، جے نماز پڑھے اپنی مرضی دے نال تے نماز وچوں کچھ بھی نہیں ملدا، جے نماز پڑھی جاوے رسول اللہ دے فرمان دے مطابق تے نماز وچوں اللہ تعالیٰ دا قرب ملدا ہے۔ جیسا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی بندہ نیکی کردا ہے اللہ دا قرب حاصل ہوندا ہے، روزہ رکھدا ہے اللہ دا قرب حاصل ہوندا ہے، زکات دیندا ہے اللہ دا قرب حاصل ہوندا ہے، حج کردا ہے اللہ دا قرب حاصل ہوندا ہے، طواف کعبہ کردا ہے تے اللہ تعالیٰ دا قرب ملدا ہے، حجر اسود نو بوسا دیندا ہے اللہ دا قرب حاصل ہوندا ہے، میدان منا دے اندر جا کے قیام کردا ہے اوتھے بھی خدا تعالیٰ دا قرب حاصل ہوندا ہے،
اور میدان مزدلفہ دے اندر جاندا ہے اوتھے بھی خدا تعالی دا قرب حاصل ہوندا ہے میدان منا دے اندر جا کے قربانی کردا ہے اللہ تعالی دا قرب حاصل ہوندا ہے شیطان نو کیکریاں ماردا ہے اللہ تعالی دا قرب حاصل ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں نو ادا کردا ہے اللہ تعالی دا قرب حاصل ہوندا ہے اسی طرح کوئی بندہ نیکی کردا ہے والدین دی خدمت کردا ہے اللہ تعالی دا قرب ملدا ہے اللہ تعالی دے مقرب بندیاں دے قریب ہو کے بیٹھے اللہ تعالی دا قرب ملدا ہے مسجد دی خدمت کرے اللہ تعالی دا قرب ملدا ہے مسجد نو آباد کرے اللہ تعالی دا قرب ملدا ہے کوئی بھی نیکی کردا ہے اللہ تعالی دا قرب ملدا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سارے نیکیاں کردیا جنوں خدا دا قرب ملدا ہے انہاں ساری نیکیاں تو بڑھ کے جدوں بندہ خدا دی بارگاہ دے اندر سجدہ کردا ہے ساری نیکیاں کردیا خدا دا قرب ملدا ہے لیکن سب تو زیادہ قرب اللہ تعالی دا بندے نو سجدے وچ ملدا ہے سب تو زیادہ اللہ تعالی دا قرب بندے نو سجدے وچ ملدا ہے جدوں بندہ خدا دی بارگاہ دے اندر سجدہ کردا ہے اپنی جبینے نیاز زمین دے اوتے رکھدا ہے اس گل دا اقرار کردا ہے یا پروردگار عالم سبحان ربی العالی تو بلند و بالا ہے میں پستا میں اپنا متھا زمین دے اوتے رکھیا ہے اپنا سر زمین دے اوتے رکھیا ہے یا اللہ میں سب تو نیواں ہو گیا واں یا اللہ تو سب تو اونچا ہے تیرے نالوں کوئی اونچا نہیں ہو سکدا میرے نالوں کوئی نیواں نہیں ہو سکدا سبحان ربی العالی حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ فرماؤندے نے جدوں بندہ سجدہ کردا ہے انج سمجھو جس طرح بندہ اپنے پروردگار عالم دے قدماں وچ اپنا سر رکھ دیندا ہے اولاد کولوں کوئی غلطی ہو جاوے دھی دے کولوں کوئی غلطی ہو جاوے پتر دے کولوں غلطی ہو جاوے تے پتر پیو باپ کو معافی منگتا ہے ماں دے کولوں پتر معافی منگتا ہے اولاد اپنے والدین دے کولوں معافی منگ دیے حتیٰ کہ ایک مرتبہ معاف کر دے دو مرتبہ معاف کر دے ترے مرتبہ معاف کر دے جدوں اولاد اپنے والدین دے کولوں اپنے مائی باپ دے کولوں معافی منگے تے ماں باپ اپنے پتر نو معاف نہ کرے انہاں کو دکھ دیتا ہوے انہاں کو دل والدین دا سڑیا ہوے کہ دکھ دی وجہ تو والدین اگر اپنے پتر نو اپنے دھی نو معافی نہ دے تے پھر کسی دیاں سفارشاں پیندیاں نے پھر سفارشاں نال بھی معافی نہ ملے تے پھر کی ہوندا وے آخرکار اپنا سر دے تو لا کے پٹکا والدین دے قدماں وچ رکھیا جاندا ہے اپنے سر دی زینت اپنے سر دی عزت لا کے والدین دے قدماں وچ رکھی جاندی ہے پھر بھی اگر ماں پیو دے کولوں معافی نہ ملے تے پھر جدے سر وچ احساس ہوے میں اپنے والدین نو راضی کرنا ہے او دھی پتر او اولاد اپنا سر اپنے ماں پیو دے قدماں وچ رکھ چھڑ دیے اے میرے ماں پیو مینوں معاف کر دے میرا سر تیرے قدماں دے وچ اس تو اتے میرے کول معافی منگن دا ہور کوئی طریقہ نہیں سب تو وڈا طریقہ سب تو بہتر طریقہ تے سب تو اعلیٰ طریقہ تیرے کول معافی منگن دا یہی ہے میں معافی منگی ہاتھ جوڑے نے پیراں نوں ہاتھ لایا وے اپنی عزت لا کے پیراں 'چ رکھی ہے لوکاں دیاں سفارشاں پوائیاں نے بڑا کچھ کیتا وے لیکن ایس تو ود کے میرے کولوں معافی منگن دا ہور کوئی طریقہ نہیں جڑا میں ہن اختیار کیتا وے یہ کہڑا طریقہ اختیار کیتا وے تواڈے قدماں دے وچ میں اپنا سر رکھ چھڈیا بس اس تو اُتے ہور کوئی طریقہ نہیں تے والدین پتھر دل تو پتھر دل بھی ہوے گا نا تے پتر نو جدوں ویکھے گا نا پتر نے تہیا کیتا وے کہ جنی دیر تک تو معاف نہیں کرنا میں تیرے قدماں وچوں سر نہیں اٹھانا میں تیرے قدماں وچوں سر نہیں چکنا تے آخرکار ماں پیو اپنی اولاد نو معاف فرمائی دیندا بس یہ آخری طریقہ تو استعمال کر لیا ہے اس تو اتے ہور کوئی اگر کوئی طریقہ نہیں تے اسی بھی تینوں ہن کینال دے انہاں اس تو اگے زمانہ نہیں چاہتے ہن اسی تیرے اتے ناراض بھی نہیں ہونا چاہتے بس آج اسی تیرے اتے راضی ہاں تو ساڈے اتے راضی ہو جا تینوں اسی معاف کر چھڑیا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ فرماؤندے نے جدوں اولاد اپنے ماں پیو دے قدماں وچ سر رکھ دے تے ماں پیو اپنی اولاد نو معاف فرما دیندا ہے
اسی طرح جدو بندہ خدا دی بارگاہ دے اندر سجدہ کردا ہے سمجھو خدا تعالی دے قدماں دے وچ اپنا سر رکھ دیندا ہے ایک قدماں دے وچ سر رکھ دیندا ہے کہ ماں تے پیو او ہوے جڑا ایک ماں میں تے ایک پیو ہوے تے خدا دی ذات ہوے جنوں اللہ جڑا خدا تعالی 70 ماواں نالوں تے 70 باپاں نالوں اپنے بندیاں تے زیادہ مہربان ہے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے او دیوے دے سے نکالا تے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے او دیوے دے سے نکالا تے لکھ گناہ میرا مولا ویکھے تے او پردے پاون والا تے تسی سجدہ کر دیو آدھے منٹ دا تسی سجدہ کر دیو 1 منٹ دا تسی سجدہ کر دیو 15 سیکنڈ دا تسی سجدہ کر دیو 5 سیکنڈ دا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی 3 مرتبہ تسبیح پڑھی تے سیر سجدے وچ چک لیا تسی ایڈا کو چھوٹا سجدہ کر دیو تے تسی اے سمجھو کہ اسی اپنا سر رب رحمان دے قدموں وچ رکھیا ہے لیکن انہاں لوکاں دی عظمت انہاں لوکاں دی شان انہاں لوکاں دے مقام دا کی اندازہ کیتا جا سکدا وے جنہاں دے بارے رب العالمین نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما او لوگ راتاں گزار دیندے نے اللہ دی بارگاہ دے اندر سجدہ کردیاں ہویا اور قیام کردیاں جے قیام شروع کیتا ہے رات گزر گئی ہے قیام ختم نہیں ہویا جے سجدہ شروع کیتا وے رات ختم ہو گئی ہے پر سجدہ ختم نہیں ہویا تو 2-4 منٹ دے واسطے یا 5-10 منٹ دے واسطے اپنا سر اپنے ماں پیو دے قدماں وچ رکھیں تے تیرا ماں پیو تینوں معاف کر دیندا ہے تے جدوں رات دا ویلا آندا ہے سارے رشتہ دار چھڈ کے ساریاں مصروفیات نو چھڈ کے 2 رکعت نماز نفل نیت کرنا ہے تے سر جدوں سجدے وچ رکھنا ہے اینا لمحہ سجدہ اینا لمحہ سجدہ اینا لمحہ سجدہ کہ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ ایڈا لمحہ سجدہ کر دینے حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا ایڈا لمحہ سجدہ کر دیا نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ایڈا لمحہ سجدہ کر دینے حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ ایڈا لمحہ سجدہ کر دینے کہ سجدے دے دوران او سجدے والی تھان جڑی ہے مصلی دی ساری آسمان دے نال بھیجے جاندی ہے ایڈا لمحہ سجدہ کر دینا کہ سجدے والی تھان ہی بھیج جاندی ہے آسمان دے نال اتھراں دے نال سجدے والی جگہ ہی جڑی تارو ہو جاندی تے کیا اگر انہاں دی سنت دے اوتے عمل کردیاں ہویا ساڈے وچوں بھی خدا تعالیٰ کسی نوں توفیق عطا فرمائے کہ جدوں لمحہ سجدہ کیتا جائے اللہ تعالیٰ دی بارگاہ چ اتنا لمحہ سجدہ کیتا جاوے تے پھر اللہ تبارک و تعالیٰ اپنے بندے نوں معاف کیوں نہیں فرمائے گا کیوں نہیں معاف کرے گا ایک بار سے رب العالمین دی ذات بابرکات نے ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا استجیبوا آمنوا اسجدوا وارکعوا
وفعلوا الخير لعلكم تفلحون۔ اے ایمان والو، اللہ نو سجدہ بھی کرو، اللہ نو رکوع بھی کرو تے چنگے کام بھی کرو، نال نماز بھی پڑھو تے نماز پڑھن دے نال نال پرہیز بھی کرو۔ دعا بندہ کھاوے تے پرہیز نہ کرے تے دعا کدی بھی اثر نہیں کرتی۔ علاج بندہ کرائے پرہیز نہ کرے تے علاج کدی بھی اثر نہیں کرتا۔ علاج دے نال نال پرہیز ضروری ہے۔ 5 وقت دی نماز پڑھن دے نال نال برائیاں دے کولوں اجتناب کرنا ضروری ہے۔ لیکن اس معاشرے دے اندر گناہاں کولوں بچنا بہت مشکل ہو گیا۔ جڑا بچدا ہے نا وہ سمجھو ایک حساب دا جہاد بن نفس کردا ہے۔ قدم قدم تے گناہ، قدم قدم تے گناہ۔ گناہ بندہ کردا بھی جے نہیں نہ کردا گناہ، جے بندہ گناہ کردا نہیں نا تے گناہاں نے گھیرے پائے ہوئے نے، اگوں بھی گناہ، پچھوں بھی گناہ، سجیوں بھی گناہ، کھبیوں بھی گناہ، ہر پاسے گناہ ہی گناہ آ رہے ہیں۔ گناہاں نے حملہ کیتا ہویا وے۔ شیطان نے اللہ تعالیٰ نو آکھیا سی نا کہ یا اللہ تو مینوں جنتوں باہر تے کڈ چھڑیا ہے، لیکن میں چیلنج کرنا وا، میں وارننگ دینا وا کہ میں تیرے بندیاں نو گمراہ کراں گا، میں تیرے بندیاں نو پھسلاواں گا، بھٹکاواں گا، بہکاواں گا، میں تیرے بندیاں نو گمراہ کراں گا۔ حضرت امام شفوری رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ اللہ تعالیٰ نے شیطان کو پوچھا کس طرح گمراہ کرے گا؟ شیطان نے آخیا میں اگوں دی آ کے گمراہ کراں گا، میں پچھوں دی آ کے گمراہ کراں گا، میں سجیوں آ کے گمراہ کراں گا، میں کھبیوں آ کے گمراہ کراں گا، میں چواں پاسوں آ کے تیرے بندے نو گمراہ کراں گا تے چواں پاسوں تیرے بندے کولوں میں گناہ کراواں گا تے گمراہ کراں گا، پھسلاواں گا، بھٹکاواں گا، بہکاواں گا، راہ راست تو ہٹاواں گا۔ اللہ تعالیٰ نے فرمایا انا عبادی لیس لک علیہم سلطان، جڑے میرے مقرب بندے ہون گے نا انہاں تے تیرا دا نہیں چل سکے گا۔ انہاں کہا میں تے کراں گا، میں تے فل کوشش کراں گا۔ اللہ تعالیٰ نے فرمایا کیویں؟ انہیں آخیا اگوں دی پچھوں دی سجیوں کھبیوں۔ خدا تعالیٰ نے فرمایا 4 پاسے تیرے نے 2 پاسے میرے نے۔ سارے آکھو سبحان اللہ۔ 4 پاسے بولو، 4 پاسے تیرے نے 2 پاسے میرے نے۔ تو چواں پاسوں آ، میں تواں پاسوں آواں گا، تو چواں پاسوں میرے گندے بندے نو گھیرا پا تے تیرے گھیرے وچ آ کے چواں پاسوں تو گھیرا پایا ہوئے گا نا، تیرے گھیرے وچ چواں پاسوں تیرے گھیرے وچ میرا بندہ آ کے جدو سجے کھبے اگے پیچھے جان دی کوئی راہ نہ ہوے گی، تیرے گھیرے وچ میرا بندہ آ کے سجدہ کرن دے واسطے سر نیواں کرے گا۔ سبحان اللہ۔ سجدہ کرن دے واسطے سر نیواں کرے گا، سجدہ کرن دے واسطے سر زمین دے اوپر رکھے گا تے ہاتھ دعا کرن دے واسطے ہاتھ تاں اٹھاوے گا۔ یہ 2 پاسے میرے نے، اگا تیرا، پچھا تیرا، سجا تیرا، کھبا میرا تے تھلڑا پاسا میرا تے اتلا پاسا میرا۔ یہ 4 پاسے تیرے نے 2 پاسے میرے نے۔ تو چواں پاسے آ، تیرے گھیرے میں جا کے میرا بندہ سجدہ کرن دے واسطے پھر زمین دے اوپر رکھے گا کہ دعا منگن دے واسطے ہاتھ تاں اٹھاوے گا۔ میں اپنے بندے نو معاف فرما دواں گا، میں اپنے بندے نو معاف فرما دواں گا، میں اپنے بندے نو بخش دواں گا، کیونکہ سجدہ کرے گا تھلے نو سر کر کے، دعا منگے گا تاں نو ہاتھ اٹھا کے یا اللہ میرے گناہ معاف فرما، تے میں سجدے وچ اپنے بندے نو اپنا قرب عطا فرماواں گا۔ تے جدو دعا منگے گا نا میرا بندہ تے میں اپنے بندے دی دعا نو قبولیت دا شرف عطا فرماندیاں ہویا اپنے بندے دے گناہ معاف فرما دوں۔ چالا ذرا کو کنا کو زور لاویں گا، لیکن اے یار عرض کرنے کا مقصد ہے کہ اج دور ایسا آ گیا وے کہ جنہ مرضی گناہ کو بچے آپ ہی بچے گا
تو پھر گناہ گھیرا پا لین گے. گناہاں نے حملے کیتے ہوئے نے سجیوں کھبیوں اگوں پچھوں. گھر وچ جاؤ اوتھے بندہ گناہ کولوں نہیں بچ سکدا. دفتر وچ جاؤ اوتھے بندہ گناہاں کولوں نہیں بچ سکدا. اور عدالت وچ جاؤ اوتھے گناہاں کولوں نہیں بچیا جاندا. یعنی ایک تے ہوندا ہے ہورناں نوں گناہاں کولوں بچانا. اس دور وچ خود بندہ گناہاں کولوں بچنا بہت اپنی ہمت اور بہادری سمجھدا وے. اور ایک صاحب دا جہاد بے نفس سے بڑے بڑے آلات نے سانو گناہاں دے شکنجے وچ جکڑ کے رکھیا ہویا وے. بڑے بڑے آلات نے, ٹی وی نے, ڈش نے, کیبل نے, کمپیوٹر نے, موبائل نے اور بڑے بڑے فنکشن نے گناہاں دے شکنجے وچ جکڑ کے رکھ چھڑیا وے. ایک خبر سنی ہے, یہ نوجوان انہیں ہینڈ فری کناں نال لائی ہوئی ہے تے ریلوے لائن دی پٹری تے جا رہا ہے, گلاں باتاں کردا وے پیا. پچھوں ٹرین آئی ہے, ٹرین دے تھلے آ گیا. کردا کی ہے پیا, ہینڈ فری لائی ہوئی ہے تے گلاں باتاں کردا جاندا وے پیا. آپ ہی اگے نوں جا رہا, ٹرین پچھوں آئی, اوتھے اودی ڈیتھ ہو گئی. کی کردا گیا وے, گلاں باتاں کردا گیا. واللہ عالم کتنا گلاں باتاں کردا سی پیا تے کادیاں گلاں باتاں کردا سی پیا. موبائل نے انہاں کو نوجواناں دا دماغ خراب کر دیتا وے نا, انہاں کو دماغ پاگل کر دیتا وے. بس جدو فارغ ہو کے بہن گے ادو موبائل تو سوا ہور کوئی کام ہی نہیں. جدو بھی بہنا وے, پہلے زمانے ہوندے سن بندہ فارغ ہوندا سی نا اللہ تعالیٰ دے ذکر وچ تے آخرت دے فکر وچ اپنا ٹائم گزاردا. تسبیح پڑھی ہوندی سی, خدا تعالیٰ دی یاد وچ مصروف رہندا سی, اللہ تعالیٰ دے ذکر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ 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 اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ہے. یعنی اگر کوٹھے تے چڑھنا ہے تاں وی ذکر خدا, کوٹھے تو تھلے اترنا ہے تاں وی ذکر خدا. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا جدوں تسی پوڑیاں چڑھو کہ اللہ اکبر کہندے کہندے پوڑیاں تے چڑھدے جاؤ, جدوں تھلے اترو تو اس وقت سبحان اللہ کہندے ہوئے تھلے اترو. یعنی پوڑیاں اتے چڑھنا تے پوڑیاں تو تھلے اترنا یہ بھی مسلماناں دا ضائع نہیں سی جاندا. خدا تعالیٰ دے ذکر وچ ٹائم پتر ہوندا سی. اج جرا کو بھی ٹائم مل جاوے تو چلو ٹھیک ہے لے کے بیٹھ جاؤ, لیکن کوئی نعتاں سنو, کوئی تقریراں سنو, کوئی قرآن پاک کی تلاوت سنو, کوئی مسئلے مسائل سنو. اس آلے تو فائدہ اٹھایا جاوے تو دینی فائدہ اٹھایا جاوے, اخروی اور برزخی فائدہ اٹھایا جاوے. یہ نہیں کہ انہوں نجائز استعمال کیتا جاوے, معاشرہ تباہ و برباد کرنے واسطے انہوں استعمال کیتا جاوے یا معاشرہ گندا کرنے واسطے انہوں استعمال کیتا جاوے. کوئی نوجوان اتنے موبائل لے کے بیٹھا ہے, کوئی اس موڑ سے بیٹھا ہے, کوئی اس گلی میں بیٹھا ہے, کوئی اس چوکے سے بیٹھا ہے, کوئی اس چوکے میں بیٹھا ہوا ہے. کس قدر مسلمانوں آخرت دا چیتا ہی بھول گیا وے. دنیا دے مزیاں وچ انے کو محو مسترک, دنیا دیاں گپاں دے وچ, دنیا دیاں گلاں باتاں وچ انے کو محو مستغرق, انے کو انہماک ہو جاندے نے تو کچھ بھی یاد نہیں رہندا. کوئی پتہ نہیں ساڈا یہ سا باہر اندر جانا یا نہیں جانا, اندر گیا تے باہر جانا یا نہیں جانا. دریا کرو اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے قہر دے کولو اور خدا تعالی دے غضب دے کولو. آگاہ ہے اپنی موت سے کوئی بشر نہیں, آگاہ ہے اپنی موت سے کوئی بشر نہیں. سامان سو فرد کا پل کی خبر نہیں, سامان سو فرد کا پل کی خبر نہیں. وہ پٹری تے جانا سی پیا, تھلے اترنا نصیب نہیں ہویا. اور بڑیاں بڑیاں ایسیاں مثالاں تواڈے سامنے ایک تے ہوندے نا سنیاں سنائیاں, بلکہ قرآن و حدیث دیاں مثالاں, تو دوسرے نمبر تے اج اس دور وچ تسی اپنیاں اکھاں نال ویندے ہو پے, اکھاں نال ویکھن دے باوجود تسی سبق حاصل نہیں کردے پے.
اکھاں نال ویکھن دے باوجود 5 وقت دے نمازی نہیں بنتے پے، اکھاں نال ویکھن دے باوجود نماز با جماعت ادا نہیں کی جاندی، اکھاں نال ویکھن دے باوجود جمعے والے دن جلدی مسجد وچ آنا نصیب نہیں ہوندا، اکھاں نال ویکھن دے باوجود پورا خطبہ جمعہ مسجد وچ بیٹھ کے مکمل طور تے سننا نصیب نہیں ہوندا۔ اکھاں نال سب کچھ ویندے ہو، ٹی وی وچ ویندے ہو، اخبارات دے اوتے پڑھدے ہو، محلیاں وچ، گلیاں اوتے، بازاراں وچ، روڈاں دے اوتے بڑے بڑے واقعات ہوندے نے، بندہ ایکسیڈنٹ وچ مر جاندا ہے، دوسرا ساتھ نصیب نہیں ہوندا، گھروں چلیا وے کس کام واسطے، واپس دی لاش گھر وچ گئی ہے تے گھر وچ قیامت آ گئی ہے۔ ڈرو اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے کولوں تے ہر وقت اپنی موت دا فکر کرو، تے جڑا بندہ موت دا فکر کردا ہے نا، سمجھو انہوں کدی تے کدی خیال آئے گا نا 24 گھنٹیاں دے وچوں چلو میں نماز ہی پڑھ لواں، فجر دی نماز پڑھ لواں، ظہر دی پڑھ لواں، عصر دی پڑھ لواں، مغرب دی پڑھ لواں، عشاء دی پڑھ لواں، خیال آوندا ہی ہے نا، لیکن کئیاں دیاں اکھاں دے سامنے موتاں ہوندیاں نے، ایکسیڈنٹ ہوندے نے، حادثات ہوندے نے، اے دے باوجود بے نمازی، اے دے باوجود جمعے والے دن بھی مسجد دا منہ ویکھنا نصیب نہیں ہوندا، اے دے باوجود جمعے والے دن بھی اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضری دینی نصیب نہیں ہوندی۔ کس قدر بدبختی دا اور بدقسمتی دا خود مسلماناں دیاں سراں دے اوتے سوار ہو چکیا ہے۔ اے اگوں نال ویسے بھی ماشاءاللہ ماہ رمضان شریف دا پیارا موسم بہار، نیکیاں دا موسم بہار آ رہا ہے، ہن تے سانوں زیادہ تو زیادہ تیاری کرنی چاہیے، پورے سال دے وچوں موسم میں بہار نیکیاں دا موسم ماشاءاللہ آندا ہے۔ جزاک اللہ، ٹھیک ہے جی، میرے دیا مقصد اللہ تعالیٰ جزاک اللہ تعالیٰ خوش رکھے، اور پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں حدیثاں اور آپ دیاں تعلیمات تواڈے واسطے فائدہ ہی فائدہ ہے، تسی قدم قدم دے اوتے بھی نیکی کرو نا تے تواڈے واسطے فائدہ ہی فائدہ ہے۔ جزاک اللہ جی، اللہ تعالیٰ خوش رکھے۔ اے مسجد کا کام پچھلے جمعے میں عرض کیتا ہے نا، اوتے شروع کیتا ہوئے، شب برات دے موقع دے اوتے تقریباً 4800 روپیہ جمع ہویا سی۔ شب برات پچھلے جمعے راتی شب برات سی نا، شب برات دے موقع ہوتے تہاڈی محبت دے نال 4800 روپیہ جمع ہویا سی، تے ماشاءاللہ پچھلے جمعے 4500 روپیہ جمع ہویا سی، تے انہاں دوواں دناں دے وچ تقریباً 20000 روپیہ میں اکٹھا کیتا سی۔ جزاک اللہ، 5000 روپیہ محمد سرور، 5000 روپیہ انہوں نے مسجد کی خدمت کی تھی، اللہ پاک جزا عطا فرمائے۔ اور یہ پچھلے جمعرات تے جمعے والے دن دوواں دناں دے وچ اس فقیر نے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال 20000 روپیہ جمع کیتا سی، تے اوتے جا کے تسی ویکھو کم 20000 دا نہیں ہویا بلکہ 20000 تو اوتے کم ہویا وے۔ تے میں تانوں اگے بھی عرض کرنا ہوندا وا کہ جنہ تسی جمعے والے دن مسجد کی خدمت کردے ہو نا، ادو ڈبل ٹرپل مسجد دا کام پورے ہفتے وچ ہوندا وے، تے اے تہاڈی محبت، تہاڈا پیار اور تہاڈا تعاون اور اے تہاڈی عقیدت جڑی ہے اے مسجد دے شامل حال ہووے تے پھر اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال کسی قسم دی کمی نہیں۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات توفیق عطا فرمائے۔ اس وقت ہن تسی مسجد دی خدمت نہیں کرنی، پتہ کدوں کرنی ہے؟ اے جنہاں دوستاں نے کیتی چلو کر چھڑی ہے، تے میں چاہنا جزاک اللہ، میں چاہنا وا کہ چلو ٹھیک اٹھ پو، ہن جنہاں اٹھنا ہے اٹھ ہی پو، جنہاں ہور دوستاں بزرگاں نے نوجواناں نے بچیاں نے اٹھنا ہے، 5 5 10 10 20 20 100 100 50 50 اٹھ پو ماشاءاللہ۔ چلو ہن نیکیاں چ پہل کرن دی کوشش کرو، اللہ پاک جزا عطا فرمائے۔ شکریہ، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تعالیٰ خوش رکھے، جزاک اللہ۔ یہ تہاڈیاں اور ساڈیاں مسلمان ماواں بہناں دے واسطے، دھیاں دے واسطے اتنے نماز عید اور نماز جمعہ اور نماز تراویح ادا کرن دا انتظام اہتمام ہوندا پیا، اور کنال دے ادیوں بہت آ جا ماشاءاللہ اتنے کام ہو چکے ہوئے، اور امید ہے انشاءاللہ تعالیٰ جزاک اللہ جی۔ بھائی اسلم صاحب نے 500 روپیہ مسجد کی خدمت کی، اللہ تعالیٰ جزا عطا فرمائے ماشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ اس جمعے دے اس ہفتے دے وچ اتلے لینٹر دا یا لیول ہے نا، یہ کام مکمل ہو جانا ہے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال۔ اس تو بعد پھر جس حال وچ تسی بیٹھے ہو نا، تانوں پھر اس حال وچ نہیں بیٹھ دینا۔ ایک میری گل سنو جی، اے دو معنی نے، جس حال وچ تسی بیٹھے ہو نا تانوں اس حال وچ نہیں بیٹھ دینا۔ ایک حال کی ہوندا وے، میں بھائی بڑے بھڑے حال نال بیٹھا ہویا، اے حال تہاڈا نہیں رہن دینا۔
اے کوئی بندہ سیدھا ہو کے بیٹھا ہے جزا ماشاء اللہ جی 400 روپیہ لینا جی میں تو کہنا نہ ہی لو اے شیخ صاحب 400 روپیہ دیا جی اللہ ایک تے بندہ بہن ہے نا بھیا میرے بہن دا حال ہی کون نہیں اے جدو پکھے نہیں سن لگے ادو بھی تہاڈا حال کون نہیں سی ہن ماشاءاللہ بڑا سونا حال ہے تو دوسرے نمبر تے جزاک اللہ دوسرے نمبر تے اے ہن کوئی بندہ نا انج کر کے بیٹھا ہویا ہوئے کوئی انج کر کے بیٹھا ہویا ہے کوئی سیدھا بیٹھا ہے اور اے مینوں پتا تسی کس طرح بیٹھے ہوئے ہو کیونکہ وجہ ہے کہ تھلے فرش جڑا نا وہ نہیں پیا ہویا جنہ تھلے فوم میں ماشاءاللہ وہ تو ذرا ایزی ہو کے بیٹھے نے نا تے جنہ تھلے صرف اور صرف دریاں نے نا وہ ذرا کو اپنا اوکھے ہو کے بیٹھے ہوئے نے تے میں چاہنا وا رمضان شریف وچ تانوں بھی ذرا سارے نوں سوکھیاں کر کے بٹھایا جائے اے حال ہے اے مسجد دا اے حال ہے ایس حال وچ تانوں اس طرح بڑھانا ہے جس طرح مسجد دا حال ہوندا ہے تے مسجد دے حال دے شایان شان تانوں اس مسجد کے اللہ تعالیٰ بیٹھنا نصیب فرمائے اس تو بعد مسجد فرش کی واری ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات سانوں تانوں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین